اج تک کسے پلیٹ فارم تے ایڈا کھل کے نہیں بولیا۔ پہلی واری میں اپنے آپ تے فخر محسوس کر رہیا کہ مینوں اک ایسی جگہ ملی اے کہ جتھے میں پورے اعتماد نال، پوری ذمہ داری نال، پورے وثوق نال بول وی سکنا اور کہہ وی سکنا کہ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ میرے جناب محترم عامر صاحب دا بہت شکریہ، جناب خواجہ آصف صاحب دا بہت شکریہ، اور جناب محترم تنویر احمد تنویر صاحب، محترم آصف علوی صاحب، محترم ایوب صابر صاحب، محترم ملک صاحب دا بہت شکریہ۔ جتنے وی احباب تشریف آوری دا، تہاڈا ساریاں دا بہت زیادہ شکریہ، جنہاں دے ناماں توں میں واقف نہیں۔ اسی وی اس دیا ویلفیئر فاؤنڈیشن دے اس پلیٹ فارم دے اتے اج کھلو کے فخر محسوس کر رہے ہاں، اس وجہ توں کہ سیالکوٹ دے وچ کوئی ایسا ادارہ ہے جیہڑا ہیموفیلیا تے کم کر رہیا۔ سو سیالکوٹ آلیاں واسطے اک بڑی اچیومنٹ ہے، بڑی اوہناں واسطے خوشخبری اس چیز دی۔ اللہ نہ کرے، خدا نخواستہ اگر کسے دا کوئی بچہ، کسے دا رشتہ داراں دے وچوں، گلی محلے دے وچوں ہیموفیلیا دا مریض ہے تے اوہ کمشنر روڈ تے آ کے، محمد پورہ آ کے دیا ویلفیئر کسے نوں وی پچھ لو، اک بڑا اچھا ناں، بڑا اچھا تعارف۔ مینوں وی کیویں پتہ لگا دیا ویلفیئر دا، میں اپنی اک ذاتی بات دسنا۔ اک سکول مینوں پروگرام دے اتے بلایا گیا، اوتھے چھوٹے چھوٹے بچے، یعنی سکول دے جیہڑے سٹوڈنٹ سن، اوہ پیسے جمع پئے کردے سن۔ میں آکھیا بھئی ایہہ پیسے کاہدے واسطے تسی اکٹھے کر رہے ہو؟ اوہناں آکھیا کہ ساڈے سکول دے وچ اک بچہ مریض سی، جیہدا مطلب اس طرح خون وگدا سی تے خون بہندا بہندا اک دن اوہ ستا سی تے اوہدے کناں چ خون وگن لگ پیا تے اوہ خون رکیا ہی نہیں۔ ڈاکٹراں کول کھڑیا، ڈاکٹراں نوں سمجھ ہی نہیں آئی تے اوہ اینا خون اوہدا وگیا کہ اوہ بچے دی، ساڈے دوست دی، نکے نکے بچے آہندے نیں، اوہدی ڈیتھ ہو گئی۔ تے میں آکھیا، ایہہ تسی جیہڑا اکٹھا کر رہے ہو فنڈ جیہا، ایہدا کی کرنا؟ اوہدی تے ڈیتھ ہو گئی۔ اوہناں آکھیا، سیالکوٹ دا اک ادارہ ہے، مطلب جتھے میں اس ٹائم کھلوتا، دیا ویلفیئر، ایہدا اوہناں ناں لے کے دسیا کہ سیالکوٹ دا اوہ ادارہ ہے، اسی اوتھے ایہہ فنڈ بھیجنا ہے، اوہ اس مرض دا علاج کردے نیں تے اسی اس واسطے اوتھے بھیجنے آں کہ ساڈا دوست تے دنیا توں ٹر گیا، کسے ہور دا ماں دا بچہ نہ دنیا توں جائے۔ ایہہ کوئی چھوٹی بات؟ اویئرنیس دے طور تے پبلک نوں، نکیاں نکیاں بچیاں نوں، جواناں نوں، وڈیریاں نوں، بزرگاں نوں ایہہ پیغام پہنچانا میرے واسطے بڑا ضروری ہے کہ میں تہانوں ساریاں نوں ایہہ گائیڈ کراں، اویئرنیس دیاں کہ بھائی جے اگر خدا نخواستہ تہاڈا کوئی مریض ہیموفیلیا دا ہے تے پریشان نہیں ہونا۔ سیالکوٹ دا واحد ادارہ دیا ویلفیئر ہے کہ جتھے تسی آؤ، دنے رات، صبح، شام، دوپہر، کسے ٹائم وی تسی آؤ تے تہاڈا انشاءاللہ بلا کسے بل توں، بلا معاوضہ، اللہ دی رضا واسطے تہاڈا ایہہ علاج کیتا جائے گا۔ دوسری بات، بڑی اہم بات، جنے ویکھن والے نیں، جنے ایتھے احباب، میریاں ماواں، میریاں بھیناں، میریاں دھیاں اور ایہناں توں علاوہ میرے دوست بھائی، میرے چاچا جی، میرے ماما جی، میرے چھوٹے میرے توں جنے وی سارے تشریف فرما نیں، تہاڈے ساریاں نال میری ایہہ بات ہے کہ تہاڈے ساریاں دے نال مل کے ہی ایہہ ادارہ چلدا ہے۔ جنے ڈونر حضرات بیٹھے نیں یا جیہڑے ساڈے ویڈیو دے ذریعے، پیغام دے ذریعے باہر دیکھ رہے نیں، اوہناں ساریاں نوں کہاں گا کہ اک انسان دی جان بچانی پوری انسانیت دی جان بچانا ہوندا ہے۔ اگر تسی خدا دی مخلوق دی خدمت وچ لگدے ہو، جنے تہاڈے کم رکے نیں، اڑے نیں، نہیں ہوندے، پریشان نہ ہووو۔ تسی اللہ دی مخلوق دی خدمت کرو، اللہ تہاڈے رکے ہوئے کم کر چھڈے گا۔ تسی اللہ دے کماں چ لگو، اللہ تہاڈیاں کماں چ لگ جے۔ جدوں اللہ تہاڈے کماں چ لگ جے تے اوہنوں ہور کی چیز چاہیدی؟ ادارے نوں، دیا ویلفیئر فاؤنڈیشن نوں، اس ٹرسٹ نوں، اس ہاسپٹل نوں کی چاہیدا ہے؟ اک ایمبولینس چاہیدی ہے کہ اگر خدا نخواستہ کسے مریض دی، کسے پیشنٹ دے وارثاں دی کال آندی ہے، ایہناں کول کوئی گڈی، ایمبولینس نہیں ہے کہ فوری جا کے اوہنوں اوتھوں لے آ سکن۔ سو جیہڑے ڈونر حضرات نیں، اوہناں ساریاں نوں آکھاں گا، کیونکہ رمضان دے آخری دن چلدے نیں پئے، صدقہ، فطرانہ، زکوٰۃ وغیرہ وغیرہ مستحق افراد واسطے، اللہ دی رضا واسطے تسی دیا ویلفیئر دے وچ دو۔ اللہ پاک دی ذات تہاڈا قبول و منظور فرمائے۔ ایہہ اک مینوں قرآن دی آیت سامنے آئی ہے، سورت آل عمران دی آیت نمبر 104 ہے۔ اللہ رب العزت فرماندے نیں، اور تمہارے درمیان ایک جماعت ایسی ہونی چاہیے جو لوگوں کو بھلائی کی طرف بلائے، نیک کاموں کا حکم کرے اور برے کاموں سے روکے، اور یہی لوگ کامیابی اور نجات پانے والے ہیں۔ جیہڑے لوک اللہ اور اللہ دے رسول دے بتائے ہوئے حکماں تے عمل کردے نیں اور نیکی دیاں کماں دی طرف دعوت دیندے نیں، اوہ لوک کامیاب نیں۔ سانوں کامیابیاں چاہیدیاں نیں، سانوں مطلب کوٹھیاں، کاراں، بنگلے، جائیداداں، مال، بینک بیلنس، اوہ سانوں کامیابی نظر آؤندی اے۔ لیکن اللہ دا قرآن سورت آل عمران چ اللہ ارشاد پیا فرماندا اے کہ جیہڑے اللہ دی طرف، نیکی دی طرف، اللہ اور اوہدے رسول دے دسے ہوئے کماں دی طرف لوکاں نوں بلاندے نیں، اوہ کامیاب لوک نیں۔ سو میرے دوستو، اگر تسیں چاہندے ہو کہ اسیں کامیاب ہوئیے، فیر تسیں اللہ اور اللہ دے رسول دے دتے ہوئے احکامات دے مطابق زندگی بسر کرو، تسیں عمل کرو، انشاءاللہ تہانوں اللہ پاک دی ذات دنیا تے وی کامیاب کرے گا اور آخرت دے وچ وی کامیابیاں عطا فرمائے گا۔ کوئی غلطی کوتاہی ہو گئی ہوئے تے اوہدی معذرت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ڈائریکٹر صاحب۔